کہ جہے بندے دے کوئی فوتگی تھی وجے ان دے گھر 3 دیوارہ تک اگ نہیں جلنی چاہیے. پھر کیا کریں جہے ان دے اڑوس پڑوس دے لوگ ہیں انہاں کو چاہیے انہاں دی روٹیاں پکاویں, انہاں دے کھاونے پکاویں, انہاں دے واسطے اہتمام کریں, کیونکہ وہ سوگ دے وچ ہیں, وہ بیچارے جڑے نہ این دے وچ درد دے وچ نہ غم دے وچ جڑا یہ کام کرے سو تو اون دے نال فائدہ اس کو تھی سی. تیجی گل کچھ لوگ سارے رواج ہے جڑا مردہ فوت تھی ویندے اون دے واسطے اسا کفن بنائیں دے, کفن دی سلائی کریں دے بہو لوگ, کفن دی عورت ہوئے یا مرد ہوئے ان دے کفن دی سلائی کریں دے, کفن بنا کے ان دی سلائی کریں دے, چولا سیندے پہ ہوندن یا جہرنا ان دی ستھڑ کو سینن چاہ. بلکہ سارے علاقے دے وچ ایویں تھیے کہ سارے ایک استاد صاحب ہیں وہ لکھن لگ انہاں دے سامنے کفن جائے تو انہاں مشین منگائی چاہتے سویاں منگایا چاہ. میں استاد صاحب کو پوچھا میں حضرت صاحب تو سے کیا کریں گے, فرمایا ایسا کفن کو سیندے پہ ہیں. یاد رکھو کہ کفن کو نہیں سیونا چاہیے. دنیا دی وچوں جیویں ویندا پائے جیری حالات وچ ویندا پائے جیری تو تے میں بٹن لا کے پہنے ہیں جیویں اسا سلائیاں کرے نے قبر دے وچ یہ چیز نہیں کرنی اودے نال, یہ ناجائز ہے بالکل. اور حتیٰ کہ سارے علماء لکھے کہ اگر بہت ضرورت پئی گئی این دی کس دی ٹک مارن دی بھی کفن ادھے ہوا دی وچ گدی ویندے مردے کو تے اون دا کفن ادھے تو سارے علماء لکھے بھی پوترے نہیں ہوندے اے جڑے چھڑکاں ہونجن یہ چھڑکاں دے جڑا پاندا ہوندے اون دے نال تو سب بنو چا والا جڑے قبر دی وچ رکھا ہے او کو کھول چھڑائے. تے اساں کفن کو یار اس کو سیندے باقاعدہ طور تے یہ چیز بھی ضرور یہ چیز دے بھی غور کرائے. اور ایک بئی گل آخری تے بس اس تو بعد بیان کرتا. جمعے دے رکعتاں دے بارے اکثر لوگ اس لیے بارے ایک سارے تسنگی بیٹھے ہیں آکھن لگے ہیں بھائی یہ سارے نماز پڑھ دے تے بھاج گئے, کوئی نہ کوئی نصیحت کرو. تو یاد رکھے یہ ایک چیز میں کو یہ بھی پہنچی ہے کہ بہت لوگ سمجھیں نا بھی جمعے دے یہ 2 فرض ہیں یہ پڑھے تے اساں ہیں ویلے. یاد رکھے نماز جمعے دے 2 فرض ضرور ہیں لیکن جیرا پہلا سنتا ہے او واجب ہیں, اون تو بعد جیرا 4 سنتا وقت اساں پڑھ دے او بھی واجب ہیں, والا 2 سنتا وقت جیرا پڑھ دے او واجب ہیں. اساں جیرے فرض پڑھی کھڑے ان تو بعد چھٹکارا کوئی نہیں, بلکہ 4 سنتا پہلے واجبہ سنتا انہاں کو سنت موقدہ آکھا گئے یہ بھی پڑھنا ضروری ہے. اور فرض تو بعد جڑے 4 سنتا ہے انہاں کو پڑھنا بھی ضروری ہے. وقت انہاں 4 تو بعد جڑے 2 سنتا ہے وہ بھی ضروری ہے. نفل ہے اگر چھوڑ سکتے تو کوئی مسئلہ نہیں, اگر پڑھتا ہے تو اللہ دے محبوب نے فرمایا ہے اس دا 1 درجہ نہیں 2 درجے ثواب عطا فرمائے اللہ. نفل اور یہ نفل دے بارے ہے جڑا بندہ نفل پڑھ دے یہ اللہ تعالیٰ دے انسان کو قریب کرے دے. نماز فرض ہے لیکن جڑی نفل ہے یہ جڑا بندہ پڑھ دے اللہ دے قریب تھی ویندے, اللہ دے نزدیک تھی ویندے, اللہ دا قرب نماز نال تے نماز نفل نماز نال اللہ دا قرب حاصل تھی دے. یہ ضروری یہی چیز اللہ رب الجلال سا کو انہاں دے تے عمل کرنے کی توفیق عطا فرماوے. وما علیہ الا البلاغ المبین. ٹائم ٹھیک ہے.